ملالات کا اظہار فرمائیں گے تو تمام احباب اپنی صفیں درست فرما لیں تاکہ علماء جو ہے وہ اپنے خیالات کا اظہار فرما سکیں. مولوی ہرگز نہ شد مولا روح تا غلام شمس تبریزی. مولانا جامی رحمت اللہ علیہ جرا حضرت غریب نواز کی بلوار سے فرمیدیان جلے روزہ اقدس تو تے جامی حاضر تھی رہا تے سلام پیش کرے رہا اپنے کرنے نال جواب سنا اور جلے آخری پیشی آخری حاضری دے وے ہاں واپس اندا پیا ہوئے ہاں تے روزہ اقدس جو جواب اندا ہاں جامی بسلامت روی و بسلامت باز آئی ولیے اندے اجازت کھتی اندے اور واپسی دی درخواست دے اتے دستخطی کرائی اندے جامعہ سلام تین آلمان تے سلام تین آلمان قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. مفتی صاحب دے صاحبزادے دی دستار بندی واسطے سردار محمود خان سردار عبدالغنی خان سردار عبدالحمید خان اور عبدالعزیز خان مفتی صاحب دے چاچے محترم آپ دستار بندی فرمائے سن. مفتی صاحب نہیں نا تھوڑی ہے ایک دم دعا دی ترتیبی اسی پہلی دعا پیر طریقت رابر طریق شریعت حضرت علامہ پیر سید ناصر شاہ بخاری دامت برکات العالیہ آپ فرمائے سن. دوجی دعا مفتی صاحب دے پیر و مرشد حضرت علامہ مولانا پیر خواجہ عبدالرحیم نقشبندی دامت برکات العالیہ آپ فرمائے سن. تریجی دعا مفتی صاحب دے استاد محترم استاد العلماء حضرت علامہ مولانا قاری عبد المناف صاحب دامت برکات العالیہ فرمائے سن. پہلی دعا سید ناصر شاہ صاحب فرمائے سن. رحمہ اللہ
بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اے بار الہ اے جتنا احباب دور دراز کنے دعائے مغفرت واسطے حاضر تھے بیٹھن آمین سب جان دعائیں نوجوان عزیز علامہ مولانا مفتی عبد القیوم صاحب کے حق قبول آمین مالک نے سجنے دے دعائیں دا صدقہ اوندا آخرت دا سفر خاص آمین میرے اللہ دی قبر کو جنت دے باغے وچ ایک باغ بنا آمین اے کریم رب اپنے کرم دا صدقہ اوندے بچے دی حجاتی طرح آمین اُدھے نوجوان بھائی حاجی محمد لقمان صاحب جڑا پردیس ہے چاہ بلاد غم کی خبر سن کے سفر کر کے وطن پہنچے اللہ ہی بچے مصطبر عطا جا اپنے بھائی رئیس علیہ ثواب واسطے وسیع و عریض خیرات دا اہتمام کیتے حاجی محمد لقمان صاحب کی خیرات اُدھی طرف انتظام اہتمام قبول فرما اللہ اُدھے بھائی حاجی محمد یوسف صاحب بھائی محمد بلال صاحب کو صبر جمیل اجر عظیم انہاں دے چاچا حضور قبلہ حاجی عبدالعزیز صاحب حافظ اللہ وسیع خان صاحب کو صبر عطا آمین انہاں دے بابا صاحب انہاں دی والدہ صاحبہ دی قبر کو روشن فرما آمین اللہ جڑے دینی معاملات دے اندر جستجو پہ کریں دے ہر بستی بنانے والا ادارہ جڑے چلاون دے اندر انہاں دی سرپرستی سارے بھائی ملک محمد جاوید صاحب نے فرمائی حاجی سجاد احمد صاحب نے فرمائی میرے بھائی محمد زبیر صاحب حافظ عبدالرحمن صاحب دیگر معاملین منتظمین انہاں سارے سجنا دی معاملت کو قبول فرما آمین مفتی صاحب دی موجودگی دے اندر انہاں دوستے دی ادارے دے نال تعاون ہا توجہ ہے محبت ہے انہاں دے پردے وٹاون دے بعد وی او ادارے نال انہاں نوجوانے کو محبت ہو عقیدہ عطا فرما ملک محمد جاوید صاحب دی والدہ انہاں دے ابا حضور دی قبر کو روشن فرما آمین کہ ہر دور دے اندر خادم قرآن رہ گئے قرآن پڑھن پڑھاون والے دی انہاں لوکاں نے بڑی خدمت کیتی ہے مالک ہی خاندان کو اس دے نال سرفراز فرما حاجی حسین بخش صاحب جے مسجد واسطے زمین دا عطیہ دتا جڑا مسجد جڑا ادارہ زیر تعمیر ہے جہدے پاسے قبلہ سید بادشاہ صاحب نے توجہ دیوائی دوستاں نے تعاون کیتا مالے کو ادارے کو پایا تکمیل تک پہنچا سارے بھائی حاجی حسین بخش صاحب دی دتی ہوئی ہو قیمتی زمین دا ٹکڑا مفتی صاحب واسطے ذریعہ مغفرت بنا حاجی صاحب واسطے بھی جنت دا سونا محل دی نقوۃ کری مولا جتنا دوستے تعاون کیتے انہاں دے رشتے دی برکت جتنا کلام پاک تلاوت ہے جتنا لنگر کا انتظام ہے دیگر جتنا مسائی جمیلہ ہے آمین اے مالک مولا شرف قبولی ہے انہیں تمام چیزیں در ثواب نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے در پیش کرنے مولا آمین سرکار دے وسیلہ جمیلہ دے نال تمام انبیاء کاملین